السلام علیکم جی، میں تہاڈا میزبان علی عمران، پنجاب دے رنگ علی عمران دے سنگ۔ جداں کہ تہانوں پتہ اے کہ اسیں شاہ کوٹ آ چکے آں، جتھے کہ میلہ لگا اے بابے نو لکھ ہزاری دا۔ تے تہانوں پتہ کہ جتھے میلے لگے ہون، ڈھول نہ وجن تے فیر اوہ میلے ذرا نا سنے سنے لگدے۔ تے ڈھول دی بڑی نسبت آ پنجاب دے نال۔ پنجاب ڈھول توں تہانوں دسیا کہ پچھانیا جاندا وا۔ علی حیدر۔ ایتھے ساڈے نال موجود آ جی سنگت ابو الخیر ڈھول the group آ۔ ایہہ سنگت ہر سال ایتھے حاضری دین آؤندی اے۔ اسیں اوہناں نال گل بات کراواں گے تہاڈی تے اوہناں نوں پچھاں گے کہ اوہ کنی دیر توں ایتھے آ رہے نیں حاضری دین تے اوہناں دے کی تاثرات نیں میلے تے آ کے۔ السلام علیکم جی۔ بسم اللہ جی، وعلیکم السلام۔ کی حال اے چودھری صاحب؟ ہاں جی، ٹھیک۔ کی نام اے اپنا؟ اپنا جی مکھن اے جی نام۔ اچھا جی، مکھن بھائی، ماشاءاللہ نام وی تہاڈا پنجابی آ تے ساڈا چینل وی پنجابی آ۔ اچھا، تسیں سانوں ایہہ دسو کہ تہانوں پتہ اے کہ میلہ لگا سرکاراں دا تے ڈھول خاص نسبت ہوندی آ میلے دی، ایداں ای اے؟ تے تسیں کنی دیر توں آ رہے او کہ میلے تے حاضری دیندے او تے تہاڈے دل نوں کیہڑا اک سکون ملدا جیہدی وجہ نال تسیں مجبور ہوندے او میلے تے آن؟ الحمدللہ جی، ایہہ ڈیوٹی ساڈے دادے پڑدادیوں، ساڈے والد صاحب توں، مطلب نسل در نسل ڈیوٹی کردے آ رہے آں سرکار بابا نو لکھ ہزاری دی۔ اور اس ڈیوٹی دے نال ساڈی روح نوں بڑا جیہڑا نا جی سکون ملدا اے کہ سید بادشاہ دے قدماں دے وچ سانوں ہر سال ڈیوٹی کرن دا مالک موقع دیندا اے۔ اور سانوں بڑی دلی خوشی اے اس چیز دی کہ اسیں سرکار دے میلے دے وچ نوکری کر رہے آں، اوہناں دی آئی ہوئی عوام نوں خوش کرن دی کوشش کر رہے آں۔ اور الحمدللہ بڑی سرکار دی کرم نوازی اے کہ دور دور توں لوک آئے نیں تے سرکار دے میلے نوں انجوائے کر رہے نیں۔ اور شروع توں اس دنیا نوں پتہ اے، اس علاقے دے نوں کہ بابا شہیدا اس میلے دے وچ اک شان سی۔ سرکار نے شرف بخشیا سی ایہہ کہ بابا شہیدا ہویا شاہ کوٹ دے وچ سرکار بابا نو لکھ ہزاری دی دعا نال۔ تے الحمدللہ جی، اگے وی جنی دیر زندگی اے، ڈیوٹی جاری رہے گی۔ ہاں جی۔ بالکل جی، ایہناں دا کہنا سی کہ جنی دیر تک ساہواں چ ساہ نیں، ایہہ زندگی اے، ڈیوٹی چالو رہے گی۔ ایہہ پنجابی لوک نیں، تہانوں پتہ جیہڑے پنجابی لوک آ، بڑے جوشیلے جیہڑے لوک ہوندے نیں تے ساڈی ایہہ ثقافت وی آ، میلے ہو گئے، درباراں تے جانا، ایہہ ساڈے پنجابی لوکاں دی ثقافت آ۔ تے اج کل دی نسل تہانوں پتہ کہ پب جی موبائلاں دے وچ وڑ گئی آ، اوہناں نوں اپنی جیہڑی آ کہ پنجاب دی ثقافت بھل گئی آ۔ اسیں ایتھے ہور وی گل کراں گے بھائی ہوناں نال کہ تسیں کی اک جیہڑا نا اپنی قوم نوں اک دینا چاہندے او صلاح کہ یار توں اپنا پلٹ کے آؤ، ایہہ ساڈے روحانی پیشوا نیں جنہاں نے کہ اسلام واسطے بڑی خدمت کیتی آ۔ ایہدے بارے کی تسیں ساڈی نویں نسل نوں کہنا چاہندے؟ جی بھائی، میں ضرور سب نوں ایہہ گل کہنا چاہوں گا۔ سب توں پہلے السلام علیکم تے دوسرے نمبر تے گل ایہہ بھائی، نشے تماشے چھڈ کے، سارا کجھ چھڈ کے بھائی، ایہہ میلہ اے، زندگی دا میلہ اے۔ جنی دیر جیوندے او، اونی دیر ای ویکھنا اے۔ نشے تماشیاں نوں چھڈو، واپس آؤ۔ ایہہ بڑی رنگین دنیا اے۔ ایس رنگین دنیا چ انجوائے کرو، مزہ لوو۔ صوفیہ کم اے، دربار شریف تے آؤ، ختم دواؤ، نیازاں دوو، سلام کرو، اللہ پاک نوں یاد کرو۔ اللہ دی ذات تہاڈے تے خوش ہووے، ایہناں ولیاں دا تہاڈے سر تے سدا سایہ بلند رہوے تے تسیں ایتھے آندے جاندے رہوو، تہاڈی تندرستی رہوے۔ اور انشاءاللہ تعالیٰ جدوں وی ایہہ عرس ہووے، تسیں انج ای آؤ اور اسیں تہانوں انج ای ایس پروگرام دے نال نال تہانوں انجوائے کرائیے۔ جی بالکل، اسیں ایہناں the interview تے لے لیا تے اصل جیہڑا مقصد آ، تہانوں پتہ کہ ڈھول دی اک بیٹ جیہڑی آ، بھا جی تھوڑا جیہا ڈھول دی جیہڑی بیٹ سنن توں بغیر ساڈا انٹرویو جیہڑا ادھورا اے۔ تھوڑی جیہی بیٹ تہانوں سناؤندے آں ایہناں دی ڈھول دی وی کہ تسیں لطف اندوز ہووو۔ تہانوں پتہ میلے تے ڈھول نہ وجے تے میلہ جیہڑا اوہ سنا لگدا اے۔ ماشاءاللہ جی، تسیں دیکھیا، ڈھول دا نظارہ وی لیا تے میں میسج دینا چاہواں گا اپنی نسل نوں کہ دیکھو یار، جیہڑے صوفیا کرام لوک سن نا، ایہناں نے دین واسطے بڑی خدمات دتیاں نیں۔ جیہڑے کہ بابا جی گزرے نیں، ایہناں نے بہت سارے کافر جیہڑے لوک سن، ایتھے آباد سن، اوہناں نوں مسلمان کیتا، اوہناں نوں مومن کیتا۔ ایہہ میلہ جیہڑا اے، ساڈے اکٹھیاں ہون دا دن آ، ساڈے اکٹھیاں ہون دا، ساڈے پنجابی لوکاں واسطے اکٹھیاں ہون دا دن آ کہ اسیں اک قوم بن جائیے۔ جداں کہ ساڈے ملک دے حالات نیں، جس طرح کہ اسیں آٹے توں وی جیہڑا نا تنگ ہوئے پئے آں، تسیں دیکھدے آ کہ کی صورتحال ہوئی اے۔ اسیں ایہہ صوفیا کرام دے درباراں تے اج آئے آں، اسیں عہد کریے کہ اسیں پنجابی لوک، اسیں اک قوم بن جائیے، اک دوسرے دے دکھ سکھ دے بھائیوال بن جائیے۔ اج دے واسطے اینا ای۔ کیمرہ مین حکیم صاحب دے نال علی عمران، پنجاب رنگ ٹی وی۔